تے میرے امام حسین علیہ السلام نے کسے کام دی غرض نال امام زین العابدین نوں بھیجیا تے او پہنچے تے گل یاد رکھے ہن او جڑا مہمان پتہ کی کوئی کہندا کہندا جناب کا کی نام ہے آپ نے فرمایا میرا نام ہے علی اوسط سبحان اللہ علی اوسط ہن سانو کرکٹراں دے نام یاد نے اداکاراں دے نام یاد نے فنکاراں دے نام یاد نے اللہ کرے اے وی نام یاد ہو جان تے پھر بڑی ساڈی بخشش دا بہانہ بن جائے تے سکھانے چاہیے نے اپنے بالا نو انہاں کہ کی نام ہے جناب دا آپ نے فرمایا میرا نام علی اوسط ہے کہن لگا تہاڈا کوئی بڑا بھائی وی ہے فرمایا ہاں ہے انہاں دا کی نام ہے فرمایا انہاں دا نام علی اکبر ہے کوئی چھوٹا ویر بھی ہے فرمایا ہاں ہے انہاں دا کی نام ہے فرمایا انہاں دا نام علی اصغر ہے کہدا جناب دے بابا نوں گرامر دی لغت نہیں آندی عربی دی فرمایا کیویں ان کہ اکو گھر چ تین علی کوئی چوتھا نام تانوں نظر نہیں آیا علی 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 پوچھا جی اپنے بابا کولوں جدوں امام زین العابدین امام پاک دی بارگاہ حاضر ہوئے بابا نے فرمایا مولا حسین علیہ السلام نے کی آکھیا مہربان نے انہاں کہ جناب کہن لگا تہاڈے بابا نوں عربی گرامر نہیں آندی اکو گھر چ تین علی سبحان اللہ آپ نے فرمایا جا کے پیغام دے دیو اللہ مینوں 100 پتر بھی دیندا سبحان اللہ کنجوسی نہیں کرنی کنجوسی نہیں کرنی کنجوسی نہیں کرنی میں آکھا امام پاک نے فرمایا اللہ مینوں 100 پتر بھی دیندا میں 100 دا علی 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 سبحان اللہ ہن دل کردا تے علی علی کر لئیے کر لئیے تے جے کسے نوں مروڑ تے اٹھ جائے ساڈی اودے رشتہ داری کوئی نہیں تے بندے دے چہرے تسی بھی لبڑے تین چار میں سہن لے اللہ دی قسم شاہ جی میں میاں خالص صاحب نوں دسیا ہے میں کہ دساں کتے کتے بیٹھے نے میں دیکھ کہاں نیرے چ بیٹھے ہے مینوں پتہ سانو چیک کرنا ہے پترا چیک کر تے بہت جو مرضی کر اساں علی علی کرنا ہی ہن میرے تے کوئی شک کر سکدا ہے حدیث الحمدللہ رج کے سیدنا صدیق اکبر دا نوکر کیتا ذکر کسے نوں سند وی کھان دی لوڑ کوئی نہیں تے بندہ ہن میں تہاڈے چ وی ویکھنا ہے میں کوئی تہاڈا شناختی کارڈ چیک نہیں کرنا آیا نہ میں ووٹ منگن آیا نہ میں نوٹ منگن آیا امجد میرا ویر ہے تے مینوں ویراں دتا حکم تے میں کرن لگا جے تمیز تے نہ میں جڑا لے دے او ناظر ہاؤس لگا دفتر چ کہ میں تہاڈی نے شناختی کارڈ چیک کراں گا بندہ او میں ویکھنا ہے جڑا ہووے ایمان والا تے کلا ایمان دے نال تے ہاتھ نہ چکے اے گل یاد رکھیا جے نبی پاک دا فرمان ہے جڑا مومن آدمی ہے نا ایمان والا وہ کعبے سے افضل ہے اگر تیرے چ پورا ایمان ہوے تو کعبے نال افضل ہے علی تے کلا ایمان ہے حاضر تو سچ کہہ ہے سیدنا صدیق اکبر جنہاں دا چہرہ تکے عبادت کرے اما عائشہ صدیقہ پاک فرمایا بیٹی پاک نبی نے فرمایا علی کا چہرہ دیکھنا عبادت ہے عبادت ہے عبادت ہے میری آنکھ صدیق اکبر والی آنکھ نہیں پر نہ کرتے ابو بکر دی ہاں اگر آنکھ کام نہیں کرتی زبان جو نہ تو صدقہ کام کر دی تو میرا دل کرتا ہے علی علی کی صدا لگائیے بیڑی دا حکم ہے من کنتو مولا انہوں نے حکم دیتا ہے दो चार बंदे होते ना जी बिल्कुल मैं चिश्ती नहीं मैं कायल हली हली करना करना I'm gonna make it.
फिरद हमारा है फिरद हमारा आज चिश्ती बोलन आज कादरी बोलन सिद्दीकी बोलन फारूकी बोलन उस्मानी बोलन